جی میں بسم اللہ کراں میرے استاد محترم پنجابی ادبی شہر جناب جہانگیر ریاض پریمی صاحب آبورے اللہ جناب استاد محترم لکھ دن رخ پہاڑ چرند پرند راندے ذکراں اندر دیں تے رات فلک تے دھرتی کردائے ادب سمندر غافل بشر مثال پریمی لا وارث ہک کھنڈر اول تیرے دل وچ اللہ تو اے مسجد مندر جناب استاد محترم لکھ دین جیندا علم و جاوے مخلص نہیں اس بشر تو پاسا وٹیے کوڑے سجن دی کوڑی الفت نوں دل وچوں کڈ کے سٹیے جیڑا ہک واری پرتاوے منہ 100 واری پچھاں ہٹیے بھک نال پریمی مر جائیے کتیاں دے پیر نہ چٹیے جناب استاد محترم لکھ دین میرے ملک دی حالت بگڑ گئی نالے بدل گئی تاریخ آئے وقت دا حاکم سنتا سہی مظلوم دی ہک چیخے اور جیڑی جو وچ بشر دی قدر نہ ہوگی اتھوں آپ نو کر تفریقے کم ظرفاں دے احساناں تو بکھا مرن پریمی ٹھیکے جیڑی عظمت رب سائیں لکھیے ہر صورت مل کے راسی چلو چرکی سہی پر لازم ہے کیوں پالیں یار اداسی جیڑا سڑدا سڑ کے مر جاوے میرا پیر اگیرے جاسی ایک دیں جہانگیر پریمی نوں جگ کرن سلامی آسی جناب استاد محترم لکھ دین کٹ غلط گمان دماغ وچوں تو امب نہیں اصل وچ بیرے ایویں سکیاں بڑکاں لینا ہیں سن کوڑیا کوڑا ڈیرے جہانگیر پریمی تینوں ککھ نہیں جاتا میرے واسطے زبر نہیں زیرے کان کھول کے سن اوقات اپنی تو گدڑ ہیں کداں شیریں تائیں منہ مڑڑے نائیں دکھیاں تو تیتھے بخت جو ڈاڈا آیا ہے اللہ سونا بخت سلامت رکھی روی قائم اروج دسایا ہے اور جہانگیر پریمی تیتھو جندواری تویں بالکل قدر نہیں پایا ہے تیری نلی نائی رک دی ناساں چوں تینوں میں فنکار بنایا ہے جی جناب استاد محترم لکھ دین لفظاں توجہ تساں ہٹ گئے ہو اساں ڈٹ گئے ہیں اے قطن جتامنا کوئی نہ تواڈے آکھن تے اساں ہاں کیتی اپوں ذہن بناونا کوئی نہ تھوڑا چر برداشت کر لو اوے اساں سال پجاونا کوئی نہ ہوندا علم تواڈے رومن دا پریمی وقت ونجاونا کوئی نہ جی کرتے جی کروا بیلی اوکھا ہونا تیتھوں ڈیراں میں بالاں باویں کمیاں دا میرے وچ دل میں دلیراں اور رواں امن دے وچ تاں پریمیاں جواں وگڑ تکردا زیراں دے زور دماغ تے سوچ تے سہی تو اد سیریں میں سیراں جناب استاد محترم لکھ دین تیرا جسم تے رب دی مرضی قائم روی یا پھٹی غافل منکر کافر یا خیر رو رو صورت پٹی لازے دا مہمان تیرا جسم تے چمڑی چپٹی پریمی پھوکا نکل گیا تا مٹی آخر مٹی